بسم اللہ الرحمن الرحیم ومن یکفر بالایمان فقد حبط عملہ وہو فی الآخرۃ من الخاسرین ومن یکفر بالایمان فقد حبط عملہ، جو شخص ایمان لے آن تو بعد کفر کر دیندا ہے پس تحقیق او دے سارے عمل ضائع ہو جاندے نے۔ وَهُوَ فِي الْآخِرَةِ مِنَ الْخَاسِرِينَ، اور او پھر آخرت دے وچ خسارہ پان والیاں وچوں ہو جاندے نے۔ سامعین محترم، اللہ احکم الحاکمین دی حمد و ثناء دے بعد درود و سلام آقائے دو جہاں پیغمبر زماں صاحب قرآن حامل فرقان جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات مقدسہ تے بے شمار اور لا تعداد درود و سلام تو بعد معزز سامعین و سامعات، محترم حاضرین و ناظرین، اج دے خطبہ جمعہ دی اندر میں تواڈے سامنے ایسے اعمال دا ذکر کرنا چاہنا جنہاں اعمال دی وجہ تو اللہ پاک بندے دیاں نیکیاں نو ضائع کر دیندے نے۔ ایسیاں نیکیاں جیڑیاں اللہ نے انسان دیاں قبول کیتیاں ہوندیاں نے، لیکن او ایسے برے عمل نے او انسان کر لیندا ہے تے اونا دی وجہ تو اللہ قبول شدہ نیکیاں تے پانی پھیر دیندے نے۔ او برے عمل جنہ دی تعداد 12 ہیں، او 12 ایسے برے اعمال جنہ دی کرن دی وجہ تو بندے دیاں قبول شدہ نیکیاں نو اللہ ضائع کر دیندے نے۔ انہاں دا تذکرہ میں ایک ایک کر کے تواڈے سامنے قرآن اور احادیث دی روشنی اندر میں تواڈیاں چھولیاں دی زیرت کرنا چاہنا اور دعا کرنا چاہنا، میرے مولا سانو سن سنا کے عمل کرن دی توفیق نصیب فرمائے، اور ایسے برے اعمال دے کولو اللہ سانو بچائے کہ جنہ دے کرن دی وجہ تو بندے دیاں قبول نیکیاں نو اللہ ضائع کر دیندے نے۔ انہاں 12 عملاں دے وچوں سب تو پہلا عمل برا عمل کیڑا ہے کہ جدی وجہ تو بندے دیاں نیکیاں نو اللہ تباہ و برباد کر دیندے نے، او ہے شرک کرنا، اللہ دی ذات نال کسے نو شریک ٹھہرانا، اللہ نال شرک کرنا، او دی وجہ تو بندے دے
زندگی دے سارے عمل قبول شدہ ساریاں نیکیاں اللہ ذوالجلال والاکرام انہاں نو تباہ و برباد کر دیندے نے۔ تساں کہنا کیویں؟ اللہ نے اپنے قرآن دے اندر اس بات نو بیان کیتا ہے۔ اللہ فرماندے نے ان اللہ لا یغفر ان یشرک بہ وَيَغْفِرُ مَا دُونَ ذَلِكَ لِمَن يَشَاءُ۔ فرمایا اللہ پاک نے کہ بے شک اللہ کسے شرک کرنے والے بندے دے لا یغفر ان یشرک بہ، فرمایا اللہ پاک کسے مشرک بندے نو معاف نہیں کر دے۔ وَيَغْفِرُ مَا دُونَ ذَلِكَ لِمَن يَشَاءُ، اس تو علاوہ اللہ پاک ہر گناہ معاف کر دیندے نے، لیکن شرک ایک ایسا گناہ ہے جی وجہ تو اللہ معاف نہیں کر دے۔ یہ ایسا جرم عظیم ہے کہ اللہ نے اپنے نبیوں نو اس بات تو وارننگ دے دیتی ہے تے آگاہ کر دیتا ہے۔ اللہ نے قرآن دے اندر 18 نبیوں دے نام لے کے اس بات نو بیان کر دیتا ہے۔ اللہ فرماندے نے وَتِلْكَ حُجَّتُنَا آتَيْنَاهَا إِبْرَاهِيمَ عَلَىٰ قَوْمِهِ نَرْفَعُ دَرَجَاتٍ مَّن نَّشَاءُ إِنَّ رَبَّكَ حَكِيمٌ عَلِيمٌ۔ وَوَهَبْنَا لَهُ إِسْحَاقَ وَيَعْقُوبَ كُلًّا هَدَيْنَا وَنُوحًا هَدَيْنَا مِن قَبْلُ وَمِن ذُرِّيَّتِهِ دَاوُودَ وَسُلَيْمَانَ وَأَيُّوبَ وَيُوسُفَ وَمُوسَى وَهَارُونَ وَكَذَلِكَ نَجْزِي الْمُحْسِنِينَ وَزَكَرِيَّا وَيَحْيَىٰ وَعِيسَىٰ وَإِلْيَاسَ كُلٌّ مِّنَ الصَّالِحِينَ وَإِسْمَاعِيلَ وَالْيَسَعَ وَيُونُسَ وَلُوطًا وَكُلًّا فَضَّلْنَا عَلَى الْعَالَمِينَ وَمِنْ آبَائِهِمْ وَذُرِّيَّاتِهِمْ وَإِخْوَانِهِمْ وَاجْتَبَيْنَاهُمْ وَهَدَيْنَاهُمْ إِلَىٰ صِرَاطٍ مُسْتَقِيمٍ ذَلِكَ هُدَى اللَّهِ يَهْدِي بِهِ مَن يَشَاءُ مِنْ عِبَادِهِ وَلَوْ أَشْرَكُوا لَحَبِطَ عَنْهُم مَّا كَانُوا يَعْمَلُونَ۔ اللہ نے اس مقام تے 18 نبیاں دا نام لے کے اللہ اس بات دا اعلان کر رہے نے اے میرے نبیوں تسی بھی میری گل سن لو۔ نبیاں نالو کوئی چنگے عمل بولو دنیا تے کوئی کر سکتا؟ نبی جیڑا بھی عمل کرتے ہیں اللہ اس عمل نو قبول کر لیندے نے۔ ساڈے عمل وچ کوئی شک شبہ ہو سکتا ہے، پتہ نہیں رب نے قبول کیتا یا نہیں کیتا، لیکن نبیاں انبیاء دی جماعت ایک ایسی عظیم ہستی ہے کہ جنہ دیاں نیکیاں اللہ قابل قبول کردے نے، قبول کر لیندے نے، باوجود اس بات دے کہ اللہ دے نبیاں دیاں ہر نیکیاں قبول نے، لیکن اللہ فرماندے نے اے میرے نبیو 18 نبیاں دے نام لے کے اللہ فرماندے نے وَلَوْ أَشْرَكُوا، اگر اے میرے نبیو تسی بھی شرک کرو گے لَحَبِطَ عَنْهُمْ مَا كَانُوا يَعْمَلُونَ۔ اللہ فرماندے نے نبیوں اگر تسی بھی شرک کرو گے میں تواڈے بھی سارے عمل ضائع کر دیاں گا، ساریاں قبول شدہ نیکیاں عمل اللہ فرماتے ہیں میں نبیاں دے بھی ضائع کر دیاں گا اگر میرے نبی شرک کرن۔
یہ تو سارے نبیوں کو اللہ کہہ رہے ہیں نا، ساڈے نبی دی واری آئی۔ اللہ فرماندے نے وَلَقَدْ أُوحِيَ إِلَيْكَ وَإِلَى الَّذِينَ مِن قَبْلِكَ لَئِنْ أَشْرَكْتَ لَيَحْبَطَنَّ عَمَلُكَ وَلَتَكُونَنَّ مِنَ الْخَاسِرِينَ۔ اللہ فرماندے نے اے میرے محبوب پیغمبر محمد صلی اللہ علیہ وسلم، اے میرے محبوبہ، اگر تسی بھی شرک کرو گے، اگر تسی بھی لَئِنْ أَشْرَكْتَ لَيَحْبَطَنَّ عَمَلُكَ، میرے نبی محمد صلی اللہ علیہ وسلم اگر تسی بھی شرک کرو گے، فرمایا کہ لَحَبِطَ عَنْهُمْ مَا كَانُوا يَعْمَلُونَ۔ اللہ فرماندے نے سونے محبوبہ میں تیرے بھی زندگی دے سارے عمل نو ضائع کر دیاں گا۔ اس قدر برا عمل ہے شرک کرنا۔ شرک دی وجہ تو انسان دے زندگی دے سارے عمل قبول شدہ نیکیاں نو اللہ تباہ و برباد کر دیندے نے، ضائع کر دیندے نے۔ پتہ لگا کہ نیکیاں نو ضائع کرنے والا پہلا عمل تے پہلا گناہ کیڑا ہے؟ شرک کرنا ہے۔ اللہ سانو شرک کو بچائے، اللہ شرک جیسی لعنت کو بچائے، آمین ثم آمین۔ شرک دی وجہ تو بندے دے ساری زندگی دے عمل ضائع ہو جاندے نے، قبول شدہ نیکیاں اللہ تباہ و برباد کر دیندے نے۔ اے جے پہلا گناہ، اس تو اگے چلیے دوسرا گناہ کیڑا جی دی وجہ تو بندے دی قبول شدہ نیکیاں نو اللہ ضائع کر دیندے نے، وہ ہے مرتد۔ مرتد بندہ جڑا ہو جاندہ ہے اسلام قبول کرن تو بعد وہ جنیاں مرضی نیکیاں کرتا ہے، جنہیں مرضی حج کرتا ہے، عمرے کرتا ہے، صدقے کرتا ہے، زکاتاں دیندا ہے، نمازاں پڑھتا ہے، خیرات کرتا ہے، پاویں پہاڑاں دے برابر ہو دیاں نیکیاں ہوندیاں نے، لیکن جدوں مرتد ہو جاندا ہے تے اللہ ساریاں نیکیاں ضائع کر دیندے نے۔ مرتد بندے دیاں اللہ نیکیاں نو ضائع کر دیں، جنیاں مرضی نیکیاں ہوں۔ کیوں؟ قرآن کہہ رہے ہیں، اللہ فرماندے نے وَمَن يَرْتَدِدْ مِنْكُمْ عَنْ دِينِهِ وَمَن يَرْتَدِدْ مِنْكُمْ عَنْ دِينِهِ فَيَمُتْ وَهُوَ كَافِرٌ فَأُولَئِكَ حَبِطَتْ أَعْمَالُهُمْ فِي الدُّنْيَا وَالْآخِرَةِ وَأُولَئِكَ أَصْحَابُ النَّارِ هُمْ فِيهَا خَالِدُونَ۔ اللہ فرماندے نے وَمَن يَرْتَدِدْ مِنْكُمْ، جڑا بندہ تواڈے وچوں مرتد ہو جاندا ہے، فرمایا فَيَمُتْ فَهُوَ كَافِرٌ، فرمایا وہ مر جاندا تے اس حالت وچ کہ وہ کفر دی اندر ہی مبتلا ہے، فَأُولَئِكَ حَبِطَتْ أَعْمَالُهُمْ فِي الدُّنْيَا وَالْآخِرَةِ۔ اللہ فرماندے نے اسے وجہ تو فرمایا ساں دی دنیا تے آخرت دے اندر جننے او دے نیک عمل نے، جنیاں او دیاں نیکیاں نے، قبول شدہ نیکیاں نے، اللہ فرماندے نے مرتد ہون دی وجہ تو میں او دیاں ساری زندگی دیاں نیکیاں ضائع کر دینا وہاں، برباد کر دینا وہاں، او دی ساری زندگی دے عمل میں ضائع کر دینا۔ وَأُولَئِكَ أَصْحَابُ النَّارِ، پھر میں انہوں جہنم وچ سٹ دینا وہاں، ہم فیہا خالدون۔ پھر او مرتد بندہ جہنم دے اندر ہمیشہ ہمیش رہے گا۔ قرآن دا دوسرا مقام جڑا میں خطبے دے اندر پڑھیا ہے، اللہ فرماندے نے وَمَن يَكْفُرْ بِالْإِيمَانِ فَقَدْ حَبِطَ عَمَلُهُ، اللہ فرماندے نے جڑا بندہ
ایمان لیاؤن تو بعد کفر کر دیندا ہے یعنی مرتد ہو جاندا ہے فقد حبط عملہ اللہ فرماندے نے اسی پھر اودیاں ساریاں نیکیاں ضائع کر دینے ہاں وَهُوَ فِي الْآخِرَةِ مِنَ الْخَاسِرِينَ آخرت پھر وہ بندہ جڑا خسارہ پان والیاں وچ ہو جاندا ہے پتہ یہ لگا کہ بندے دیاں قبول شدہ نیکیاں نو ضائع کر دین والیاں عملاں دے وچوں دوجا عمل اے وے کہ بندہ ایمان لیاون تو بعد مرتد ہو جائے نیکیاں کرن تو بعد مرتد ہو جائے فرمایا اس بندے دیاں بھی نیکیاں ساریاں اللہ ضائع کر دیندے نے برباد کر دیندے نے اگے چل ذرا 12 عمل میں تواڈے سامنے پیش کرنے نے جنہاں دے وچوں اجے 2 رکھے نے کہ انسان دیاں زندگی دیاں قبول شدہ نیکیاں اللہ انہاں عملاں دی وجہ تو ضائع کر دیندے نے ایک ہے شرک کرنا دوسرا ہے ایمان لیاون تو بعد مرتد ہو جانا اللہ سانو انہاں دوہاں گناہاں کولو محفوظ فرمائے بچن دی اللہ توفیق عطا فرمائے ایک تیسرا گناہ کیڑا ہے جس وجہ تو بندے دیاں زندگی دیاں نیکیاں ضائع ہو جاندیاں نے ذرا توجہ دے نال میریاں گلاں اپنے دل و دماغ دے سینے تے لکھ کے تے نوٹ کر لیا جے اپنے دماغاں وچ محفوظ کر لیا جے اپنے سینے وچ نوٹ کر لیا جے تیسرا گناہ کیڑا ہے کہ بدعت کرنا بدعت ایجاد کرنا دین دے وچ اپنی مرضی نال اضافہ کرنا جڑا بندہ یہ عمل کردا بدعت کردا اللہ اس بدعت کرن دی وجہ تو بندے دے زندگی دے سارے عمل ضائع کر دیندے نے اودیاں قبول نیکیاں نو اللہ برباد کر دیندے نے بدعت ایک ایسی بری چیز اور ایسا برا گناہ ہے جدی وجہ تو بھی انسان دیاں نیکیاں ضائع ہو جاندیاں نے اسی واسطے نبی پاک علیہ السلام نے فرمایا نا من عامل عملا لیس علیہ امرنا فہو رد نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماندے نے جڑا بندہ کوئی ایسا عمل کردا ہے جس عمل دے اوتے میرا حکم کوئی نہیں وہ اپنی مرضی نال جڑا وہ عمل کردا ہے فہو رد فرمایا وہ کام ردے آ جاندا ہے وہ کام مردود ہو جاندا ہے اینو تے بدعت آندے نے کہ بندہ اپنی مرضی نال دین وچ کوئی نواں کام شروع کر دے نواں عمل کرن لگ پوے اینو بدعت کیا جاندا ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی دوسری حدیث من احدث فی امرنا ھذا ما لیس منہ فہو رد نبی پاک علیہ السلام فرماندے نے جڑا بندہ دین وچ نویں بدعت ایجاد کر دیندا ہے نواں طریقہ شروع کر دیندا ہے فرمایا فہو رد وہ کام بھی مردود ہے تے کرن والا بھی مردود ہے وہ عمل بھی ضائع ہے جڑا عمل کردا ہے او دے عمل بھی ضائع نے وہ دیاں نیکیاں تباہ نے برباد نے جڑا بندہ دین وچ جڑا نواں کام شروع کر دیندا بدعت ایجاد کر دیندا بدعتی بندے دیاں دنیا تے بھی اللہ نیکیاں ضائع کر دیندے نے تے قیامت والا دن ہوئے گا جدوں بدعتی بندے قیامت والے دن آؤں گے نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماندے نے میں اپنے حوض کوثر تے بیٹھا ہوواں گا انج لوگ آوندے ہون گے ایک ٹولہ چلدا آئے گا تے میں آکھاں گا میری امت دے لوگ آ رہے نے تے اللہ فرمان گے محبوبہ اے تہاڈی امت نہیں جے اے جس وقت قریب آؤں گے نبی پاک فرماندے نے میرے تے انہاں دے درمیان ایک دیوار آ جائے گی میں پوچھاں گا اللہ اے تے میری امت دے لوگ لگ دے سن تے اللہ فرمان گے میرے محبوبہ لا تدری ما احدثو بعدک سونیا توانوں پتہ نہیں تواڈے بعد انہاں دین وچ بدعتاں شروع کر دتیاں اس واسطے انہاں دین نو بدل دیتا اے تواڈی امتی نہیں اگر تواڈے امتی ہوندے تے تواڈی گل مندے دین وچ بدعت نہ شروع کر دے تے جدوں نبی صلی اللہ علیہ وسلم نو پتہ لگے گا کہ اے او لوگ نے جنہاں دین وچ بدعت نو شروع کیتا بدعت تے عمل کیتا نبی پاک علیہ السلام غصے دا اظہار کرن گے
آپ فرمان کے سحقن سحقن لمن غیر آبادی، انہاں نو میرے تو ہٹا دیو، دور کر دیتا جائے۔ اے او بد نصیب نے جنہ دین وچ بدعت دا آغاز کر دیتا، بدعت نو شروع کر دیتا۔ میرے نبی علیہ السلام انہاں تو نفرت دا اظہار کرن گے۔ قیامت والے دن جدوں میرے نبی اپنی امت دیاں لوکاں نو حوض کوثر دا پانی پلا رہے ہون گے، اس وقت بدعتی دا بڑا برا انجام ہو جائے گا۔ میرے نبی تے انہاں دے درمیان دیوار آ جائے گی، رکاوٹ پیدا ہو جائے گی۔ تے بابا جی محمد حسین شیخپوری رحمت اللہ علیہ اس بات دی ترجمانی کر کے اور نقشہ کھچ کے آندے نے نس نس پہ لوکی آون طرف تلاب دے، نس نس پہ لوکی آون طرف تلاب دے، ادبوں جا کھڑے ہو سن پیش جناب دے، تے پر پر پلاوے ساکی جام شراب دے، پیندیاں پیندیاں رونق چہرے تے آئی آ، چٹھی اسمانوں سرور احمد نو آئی آ۔ تے انج کر کے لوگ آ رہے نے، آیا ایک ٹولا چہرے چند نورانی نے، آیا ایک ٹولا چہرے چند نورانی نے، مومنہ والی پائی پوری نشانی نے، پیچھا ہٹایا اس نو ملک گرامی نے، قدرتی مولا وچ کند ٹکائی آ، چٹھی اسمانوں سرور احمد نو آئی آ، تے کوئی نہیں جے وارو بندا جند نمانیندہ، لگیے پیاس کٹ ملدا نہیں پانی دا، سامنے ایک حوض دسے نبی حقانی دا، پر پتہ نہیں ساکی کوثر قیمت کی لائی آ، چٹھی آسمانوں سرور احمد نو آئی آ۔ تے میرے نبی نو کی حکم ہوئے گا، اے نہیں ہے امت تیری، اے نہیں جے امت تیری، احمد پیاریا باغ رسولہ تیرا انہاں نے اجاڑیا، دین وچ نویاں رسماں کڈ کے دین وگاڑیا، ظاہر نمازاں پڑھ دے اندر گمراہی آ، چٹھی آسمانوں سرور احمد نو آئی آ۔ بدعتی بندے دا دنیا تے بھی جننے عمل نے نا قبول نیکیاں، جدو بندہ دین وچ بدعت کردا او دیاں قبول نیکیاں اللہ تباہ و برباد کر دیندے نے، تے قیامت والے دن نبی پاک دے سامنے ذلت اور رسوائی دا مقدر بن جائے گی۔ دعا فرماؤ اللہ سانو شرک کولو بھی بچائے تے مرتد ہون تو بھی بچائے، اور اللہ سانو بدعت کولو بھی بچائے۔ کہہ دیو آمین، آمین ثم آمین۔ نیکیاں نو ضائع کرنے والا تیسرا عمل بدعت کرنا۔ اس تو اگے چلیے چوتھا عمل، چوتھا برا عمل کیڑا ہے جدی وجہ تو بندے دیاں قبول شدہ نیکیاں نو اللہ ضائع کر دیندے نے، وہ ہے نبی پاک دی بے ادبی کرنا، گستاخی کرنا۔ اللہ سانو نبی محترم دا ادب کرن دی توفیق عطا فرمائے۔ با ادب با مراد، با ادب با نصیب، با ادب با مراد، بے ادب بے نصیب، بے ادب بے مراد بے نصیب ہے۔ جڑا نبی پاک صلی اللہ علیہ وسلم دا ادب نہیں کردا وہ بے ادب ہے، بے مراد ہے۔ جڑا ادب کردا ہے، نبی پاک دی عزت احترام کردا ہے، قیامت والے دن وہ نبی پاک دے نال ہوئے گا۔ بے ادبی گستاخی نبی پاک دی کرن والا او دی زندگی دے عمل ضائع ہو جاندے نے۔ اے جیڑی آیت ہے نا، ایک کس موقع تے نازل ہوئی ہے؟ نبی پاک دے احترام دے متعلق، جیڑی قرآن دی سورہ حجرات دی پہلی آیت نہ بلکہ پوری سورت ہی
آپ دے ادب و احترام دے حوالے نال ہی جڑا اللہ پاک نے نازل فرمائی، فرمایا یا ایھا الذین آمنوا لا ترفعوا اصواتکم فوق صوت النبی ولا تجہروا له بالقول کجہر بعضکم لبعض ان تحبط اعمالکم وانتم لا تشعرون۔ فرمایا اے ایمان والیو لا ترفعوا اصواتکم فوق صوت النبی، نبی پاک صلی اللہ علیہ وسلم دے سامنے اپنی آوازاں نوں اونچی نہ کریا جے۔ اگر تسی نبی پاک دے سامنے تہاڈی آواز اونچی ہو گئی، اللہ فرماندے نے ان تحبط اعمالکم، میں رب تواڈے عمل ضائع کر دیاں گا تے تانوں پتہ بھی نہیں لگے گا کہ ساڈے عمل تباہ و برباد ہو گئے نے۔ کس موقع تے اللہ نے ایڈا سخت حکم نازل فرمایا؟ جدوں میرے نبی دے دو یار جناب ابو بکر تے جناب حضرت عمر، میرے نبی دے دو وزیر، نبی پاک فرماندے نے اللہ نے دنیا تے میرے دو وزیر مقرر کر دیتے نے، ایک ابو بکر ہے تے ایک عمر ہے رضی اللہ تعالی عنہما۔ آپ دے کول کھلوتے سن، کسے نال کوئی گل بات ہو رہی ہے تے نا کوئی وفد آیا سی بنو تمیم دا، انہاں نال بحث ہو رہی سی تے ابو بکر و عمر رضی اللہ تعالیٰ عنہ دی آپس میں ذرا گفتگو ہو گئی، گل ذرا نا اونچی کرن لگ پے، نبی پاک دے سامنے سن تے تھوڑی جی آواز اونچی ہو گئی۔ اللہ نے اس موقع تے اس قرآن دی آیت نو نازل کیتا، فرمایا کہ نبی پاک دے سامنے اونچی آواز وچ گل کرنی نہیں کرنی، کتے اے نہ ہوئے تسی نبی پاک دی بے ادبی کر دیو، آپ دے سامنے اونچی بولو تے اللہ تواڈے اس برے عمل دی وجہ تو زندگی دے قبول عمل ہی ضائع کر دے وے۔ اس تو بعد حضرت ابو بکر و عمر رضی اللہ تعالیٰ عنہ بڑے ڈر ڈر کے گفتگو کر دے سن، آپ دے سامنے کتے ساڈی آواز اونچی نہ ہو جائے۔ صحابہ دی اندر تے عمل سی نہ اسے وقت آمنا وصدقنا سمینا واطعنا، اسا سن لیا تے اطاعت کر لئیے، آمنا وصدقنا اسا ایمان لے آندا تے تصدیق کر دیتی ہے۔ ساڈے اندر تے بڑیاں کمیاں کوتاہیاں نے نا، اسی روزانہ سننے ہیں لیکن ساڈے چ عمل کرن دی کوئی ہمت پیندی۔ دعا کرو اللہ سانو عمل دی توفیق عطا فرما، آمین۔ فرمایا کہ اس بندے دی زندگی دے عمل ضائع ہو جاندے نے جیڑا بندہ نبی پاک دی بے ادبی کردا ہے۔ ایک تے بے ادبی ہے نا آپ دے سامنے اچھی آواز نال نہیں بولنا، تے دوسری بے ادبی ہے کہ نبی پاک دے حکم دی موجودگی وچ بندہ اپنی مرضی کر لوے، یہ بھی آپ دی توہین ہے، آپ دی بے ادبی ہے۔ ایک پاسے نبی پاک علیہ السلام دی حدیث بیان ہو رہی ہے، بندہ اپنی گل بات شروع کر دے، یہ بھی توہین ہے۔ اس واسطے انہاں چیزاں تو بھی بچنا چاہیے کہ نبی پاک دی بے ادبی کر کے ساری زندگی دے قبول نیکیاں ہی تباہ و برباد نہ ہو جان۔ یہ ایسے برے عمل نے جنہاں دی وجہ تو بندے دیاں نیکیاں اللہ نے قبول کیتیاں ہویاں بھی ضائع کر دیندے نے۔ کنے عمل ہو گئے؟ 4۔ کنے ہو گئے؟ 4۔ اس تو اگے چلیے، 5واں عمل کیڑا ہے جی دی وجہ تو بندے دیاں زندگی دیاں نیکیاں ضائع ہو جاندیاں نے؟ جیڑا بندہ تنہائی وچ بہ کے تے اللہ دیاں حداں نو توڑ دیندا ہے، تنہائی وچ علیحدہ بیٹھا ہے کمرے وچ تے اوتھے بہ کے جو مرضی کردا جاندا ہے تے جدوں لوکاں وچ آوندا ہے تے بڑا شریف بن جاندا ہے، بڑا میسنا بن جاندا ہے۔ لوگ سمجھتے ہیں یہ نال دا شریف ہی کوئی نہیں، لوگاں دے سامنے سبحان اللہ الحمدللہ اللہ اکبر ماشاءاللہ، نہیں برا کام نہیں کرنا۔ تو جدو بندہ تنہائی وچ جاندا ہے، کمرے جاندا ہے، گھر وچ جاندا ہے، پھر بندہ جو مرضی کری جاندا ہے، گالاں بھی کڈی جاندا ہے، بدتمیزی بھی کری جاندا ہے جناب، پھر جڑا موبائل نو غلط طریقے نال استعمال بھی کری جاندا ہے تے آندا مینوں کیڑا کوئی ویندا پیا، میں لوکاں دے سامنے تے چنگا ہی ہاں نا، بھاویں میں کمرے چ بیٹھ کے جو مرضی کردا جاواں، میرے تے تواڈے پیر و مرشد جناب محمد، ذرا گج کے آکھو صلی اللہ ہو، او تو پالے ہو تسی بھی آکھو صلی اللہ
علیہ وسلم میرے آقا علیہ السلام نے فرمایا قیامت والے دن کئی لوگ ایسے ہون گے جنہ دیاں نیکیاں پہاڑاں دے برابر ہون گیاں، لیکن اللہ اونا پہاڑاں دے برابر جڑیاں نیکیاں نے اونا ساریاں نیکیاں نو تباہ و برباد کر دیں گے۔ استغفر اللہ۔ پہاڑاں دے برابر نیکی کی تو تھوڑیاں نیکیاں نہیں، پہاڑاں دے برابر فرمایا لوکاں دیاں نیکیاں ہون گیاں، لیکن انہاں دا ایک گناہ ایسا ہوئے گا جڑا تنہائی وچ بہ کے او اپنی مرضی کرنے والے جنہاں دی تنہائی پاک نہیں، ظاہری طور تے پاک صاف نے لیکن تنہائی پاک نہیں، فرمایا انہاں دی تنہائی پاک نہ ہون دی وجہ تو اللہ انہاں دیاں پہاڑاں دے برابر جڑیاں نیکیاں نے انہاں نو تباہ و برباد کر کے رکھ دیں گے۔ اللہ سانو بچا کے رکھے۔ دیکھو نا ساڈا جڑا معاشرہ گزر رہا ہے، انٹرنیٹ دا دور ہے، ہر بندے دے ہاتھ وچ پوری دنیا موبائل ہے، وہ دیتے جناب یوٹیوب پہ گوگل ہے، اور چیزاں نے، بندہ وہ دیتے جو کچھ لکھ دے سامنے آ جاندہ ہے، ہر قسم دی برائی بے حیائی بھی ہو دیتے ہوئے، ہر قسم دی اچھائی بھی ہو دیتے ہوئے، ہن جڑا بندہ انہوں غلط استعمال کردہ تنہائی چ بہ کے آندہ میں نوں کیڑا کو لوکاں نوں پتا ہے میں تے کمرے چ بیٹھا میں موبائل تے ویکھنا پیا، پیکج میں اپنا کروایا تے ہن میں جو مرضی ویکھاں پیا، تو جو مرضی ویکھ سکنا، لوکاں دیاں نظراں کولوں چھپ سکنا ہے، لیکن اللہ دے کولوں چھپ سکدا؟ اللہ تے تینوں جان دینے، تینوں پہچان دینے، تینوں ویندے نے، ستویں کوٹھڑی وچ ستویں اسمان تو اللہ بہ کے تینوں ویندے نے پہ، جے تو تنہائی پاک کر لویں گا اللہ ذوالجلال دی قسم ہے اللہ تیرا ظاہری بھی پاک کر دیں گے، تینوں ظاہری طور تے اللہ انجی پاک کر دیں گے، لوکاں دیاں نظریں میں تو انجی پاک ہو جائیں گا جدوں تیری تنہائی پاک ہو جائے گی۔ دعا کرو اللہ سانو تنہائی پاک کرن دی توفیق عطا فرم۔ یہ بڑا مشکل کام جے کہ بندہ ساریاں تو چھپ کے اپنے آپ نو پاک کرے، وگرنہ دیکھ لو اے نوجوانہ دے موبائل چیک کر لو تو انہوں پتہ لگ جائے گا، مسنجر ویکھ لو، واٹس اپ ویکھ لو، تے جناب ایمو ویکھ لو، تے انہاں دے میمری کارڈ ویکھ لو، موبائلاں دی اندر کنے کنے لاک لائے نے، تے کتھے کتھے کی گند بھریا ہے۔ اللہ دعا کرو کہ اللہ سانو انہاں گناہاں کولوں بچن دی، ڈیلیٹ کرن دی اللہ توفیق عطا فرما۔ نوجوانوں موت دا کوئی پتہ نہیں جے، کس وقت موت آ جائے، اے نہ ہوئے کہ ادھروں تو فوت ہوئیں تیرے سب تو پہلے اگلے موبائل کٹ دینے تے موبائل کھول کے ویکھن وچ کیے یا کھنا ویکھو ہے بندہ مریا جے دے موبائل چکی نکلیا تھی، ساری عمر واسطے بندہ نظراں وچوں گر جاندا ہے، کوئی او دی نیکی نو نہیں ویندا، یاد نہیں کردا، اس برائی نو یاد کردا ہے کہ دے موبائل وچ گند نکلے ہے۔ اس واسطے دعا کرو کہ اللہ سانو اپنے آپ نو پاک کرن دی توفیق عطا فرما دے، آمین ثم آمین۔ جدی تنہائی پاک نہیں اللہ او دیاں ساری زندگی دیاں نیکیاں ضائع کر دیندے نے۔ کنے ہو گئے؟ 5 عمل، اس تو اگے 6واں عمل جدی وجہ تو بندے دیاں نیکیاں اللہ ضائع کر دیندے نے۔ او کیڑا عمل ہے؟ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے جدے متعلق فرمایا، آپ فرما دینے جس بندے دی عصر دی نماز فوت ہو گئی او دا کاربار تباہ و برباد ہو گیا، جدے متعلق قرآن کہندہ حافظو علی الصلوات والصلاة الوسطی وقوموا للہ قانتین۔ اللہ فرماندے نے دنیا دے لوگوں نمازاں دی حفاظت کرو، والصلاة الوسطی خاص کر کے عصر دی نماز دی حفاظت کرو۔ ویسے ساریاں نمازاں نو پڑھو حفاظت کرو، لیکن خاص کر عصر دی نماز تے توجہ کرو۔ کیوں اللہ دے نبی فرمایا جی دی عصر دی نماز فوت ہو گئی جان بوجھ کے جنہیں چھڑ دیتی پڑھی نہ، فرمایا او دا تے کاروبار ہی تباہ ہو گیا، او دا مال و دولت اولاد تباہ ہو گئی۔ جنہیں جان بوجھ کے عصر دی نماز چھڑ دیتی او دیاں اللہ زندگی دیاں قبول شدہ نیکیاں نو اللہ ضائع کر دیں نے۔
گھر بار بھی تباہ و برباد کر دیندے نے اور وہ زندگی دے سارے عمل بھی اللہ ضائع کر دیندے. دعا فرماؤ اللہ سانو نماز دی پابندی دی توفیق عطا فرمائے. سفر وچ بندہ ہے یا ستا ہے یا بیمار ہے, لیٹ ہو گیا, مجبوری بن گئی ہے, تے بعد وچ پڑھے. چھڑنا نہیں چاہیے. جڑا بندہ پڑھدا ہی نہیں اثر دی, او دے متعلق فرمایا کہ او دی زندگی دے عمل ضائع ہو جاندے نے. اس واسطے جڑی قضا نماز ہے اونوں چھڈ نہ دیا کرو, کوشش کریا کرو کہ اونوں پڑھیا جائے. فَلْيُصَلِّهَا إِذَا ذَكَرَهَا, جڑی قضا نماز رہ جائے فرمایا او جدوں بھی یاد آئے ادوں ہی پڑھ لیا کرو. قضا نماز دا کوئی وقت نہیں, جدوں مرضی پڑھ سکتے ہو. اللہ سانو پڑھن دی توفیق عطا فرمائے. تے جدی اثر دی نماز رہ گئی فرمایا او دی زندگی دے قبول نیکیاں اجر و ثواب اللہ ضائع کر دیندے نے جنہیں جان بج کے نہ پڑھی. اے جی او گناہ اثر دی نماز نہ پڑھن والا بندہ او دے بھی زندگی دے اللہ گناہ نو ضائع کر دیندے نے. 6 گناہ ہو گئے. 7واں گناہ کیڑا ہے؟ جیڑا بندہ شوق نال, کدے نال؟ ہر کام شوق نال ہی ہوندے نے. آندے نے شوق دا مول ہی کوئی نہیں. شوق دا کی مول ہے؟ نہیں, شوق بھی ذرا دھیان نال شوق اپنانا چاہیے. شوق تے بھی عمل ذرا سوچ سمجھ کے کرنا چاہیے. اے بڑا بڑا گناہ میں دسن لگا جدی وجہ تو نیکیاں عمل ضائع ہو جاندے نے. نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماندے نے جیڑا بندہ شوق نال کتا رکھدا, شوق نال کتا پالدا, کتے لڑاندا, کتا پالدا, شوق نال شوقیہ طور تے کتا رکھدا, نبی پاک فرماندے نے اللہ او دے بھی زندگی دے قبول شدہ اعمال ضائع کر دیندے نے. شوق نال کتا رکھنا. ویسے تے آپ نے رخصت دیتی ہے نا, کوئی ڈیرے تے رکھوالی واسطے کتا رکھ سکدے ہو, رکھوالی واسطے کتا رکھنا جائز ہے. گھر دی رکھوالی واسطے یا مال ڈنگر دی حفاظت واسطے کتا رکھنا جائز ہے. لیکن جڑا شوقیہ طور تے کتا رکھدا ہے نبی پاک فرماندے نے اللہ او دے زندگی دے نیک عمل ضائع کر دیندے نے. ساڈے معاشرے دے اندر ویکھ لو لوگ شوقیہ طور تے ککڑ بھی لڑاندے نے, شوقیہ طور تے کبوتر رکھدے نے. ویسے رکھو ثواب ہے, لیکن جڑا شوقیہ طور تے ٹائم ضائع کرنے واسطے عبادت دا وقت ضائع ہو جائے تے جناب انہاں کماں دی اندر ہی بندہ مشغول رہے تے شرطاں لگائے, اے ساریاں گناہاں دی ذات وچ آوندیاں نے. اس واسطے فرمایا کہ شوقیہ طور تے جڑا کتا رکھدا ہے او دی وجہ تو بھی بندے دے زندگی دی اللہ عمل تباہ و برباد کر دیندے نے. اللہ سانو اس گناہ تو بھی بچن دی توفیق عطا فرما. 8واں گناہ کیڑا ہے؟ فرمایا مفلس بندہ جیڑا مفلس, ایک کہ مخلص آندے نے اخلاص والا چنگا بندہ. مفلس بندہ کیڑا ہے؟ جدے زندگی دے عمل ضائع ہو جاندے نے. نبی پاک علیہ السلام نے نا صحابہ نو فرمایا اتدرون مل مفلس, میرے صحابہ جان دیو مفلس کنوں آندے نے؟ تے صحابہ کو آندے نے اللہ دے نبی المفلس فینا من لا درہم لہ ولا متاع. اسی تے مفلس نو سمجھنے جدے کول درہم نہ ہون, جدے کول مال و دولت نہ ہوئے. نبی پاک فرماندے نے نہیں, مفلس انہوں نہیں آندے, بلکہ مفلس کنوں آندے نے؟ آپ فرماندے نے قیامت والے دن ایسے لوگ آؤں گے بصلاۃ, انہاں دیاں نمازاں بھی ہون گیاں, وصیام, انہاں دے روزے بھی ہون گے, وزکات, انہاں دیاں زکاتاں بھی ہون گیاں, لیکن ایڈیاں وڈیاں نیکیاں دے باوجود اگے کی ہوئے گا؟ آپ فرماندے نے قد شتم ھذا, نال گالاں بھی کٹ دے ہون گے, وقذف ھذا, کسے تے تہمت بھی لاندے ہون گے, واکل مال ھذا, لوکاں دا مال بھی ہڑپ کر دے ہون گے. فرمایا وسفک دم ھذا, تے لوکاں نو نجائز قتل بھی کر دے ہون گے. ایک پاسے نیکیاں بھی کر دے ہون گے, ایک پاسے اے بھی کم کرتے ہون گے. نبی پاک فرماندے نے قیامت والے دن آن گے, اللہ فرمان گے کہ جنہ تے تسی اے ظلم کر دے رہے ہو اونا دی گناہ اللہ اے دے تے پا دیں گے, اے دیاں نیکیاں اللہ اونا نو دے دیں گے. تے آواز آ جائے گی سمت طرح فی النار, انو الٹیاں کر کے تے جہنم وچ سٹ دیتا جائے. انو آندے نے مفلس بندہ. مفلس فرمایا او دے زندگی دی عمل تباہ ہو برباد ہو جاندے نے. جیڑا بندہ نیکیاں بھی کردا ہے تے نال نال گالاں بھی کڈدا ہے, جھوٹیاں تہمتاں بھی لاندا ہے,
قتل بھی کردا ہے تے جناب لوکاں دے مال بھی کھاندا ہے. فرمایا قیامت والا دن ہوئے گا جی سارے عمل انہاں نوں دے دیتے جان گے، انہاں ساریاں دے گناہ اینوں دے دیتے جان گے. ثم طرح فی النار، ایدی زندگی دے سارے عمل ضائع ہو جان گے، گناہ ہی گناہ پلے رہ جان گے. اللہ اینوں الٹیاں کر کے جہنم اور دوزخ وچ سٹ دین گے. اللہم لا تجعلنا منہم، اللہ سانو انہاں کولوں بچا کے رکھی. انہاں لوگاں وچوں اللہ سانو نہ بنائی، اللہ سانو نیک لوگاں دی لسٹ وچ شامل کر دیں. ایجے بڑے بڑے کبیرہ سخت گناہ جنہاں دی وجہ تو بندے دیاں چنگیاں پلیاں نیکیاں کیتیاں قبول اللہ ضائع کر دیندے نے. اس واسطے بچنا چاہیے. 8ویں نمبر تے گناہ دسیا ہے. اس تو اگے چل جاواں 9واں گناہ کیڑا ہے جدی وجہ تو اللہ بندے دیاں نیکیاں ضائع کر دیندے نے. اللہ فرماندے نے الذین ينفقون اموالهم فی سبیل اللہ ثم لا یتبعون ما انفقوا منا ولا اذى لهم اجرهم عند ربهم ولا خوف علیہم ولا هم يحزنون. ترجمہ کیے، ترجمہ نوٹ کر لو. فرمایا الذین ينفقون اموالهم فی سبیل اللہ ثم لا یتبعون ما انفقوا منا ولا اذى. اللہ فرماندے نے جڑے لوگ اللہ دے رستے وچ مال خرچ کردے نے پھر خرچ کرن تو بعد او جڑا احسان نہیں جتلاندے، نیکی کر کے احسان نہیں جتلاندے تے نہ کسے نو دکھ دیندے نے. فرمایا انہاں واسطے تے بڑا وڈا اجر ہے اللہ دے ہاں. ولا خوف علیہم ولا هم يحزنون. پھر انہاں تے قیامت والے دن خوف بھی نہیں ہوئے گا تے کوئی انہاں تے غم بھی نہیں ہوئے گا. لیکن جڑے لوگ نیکی کر کے احسان کر دیندے نے فرمایا یا ایھا الذین آمنوا لا تبطلوا صدقاتکم بالمن والعذى. فرمایا جڑے اے ایمان والے ہو نیکی کر کے احسان کر کے فرمایا اپنے عملانو باطل نہ کر لو. لا تبطلوا صدقاتکم، اپنے صدقات نو باطل نہ کرو، اپنی نیکیاں نو تباہ و برباد نہ کرو. کس وجہ تو نیکی کر کے تے احسان جتلا کے. آندے نے نیکی کر اور دریا میں ڈال. ہونا دے نے نیکی کر تے فیس بک تے ڈال. نیکی کر اور فیس بک تے ڈال. کیوں جی نیٹ دا دور ہے دسنا. اگر تے بندہ اس نیت نال کردا نا کہ میں اے نیکی اس واسطے تشہیر کر رہا کہ میرے والوں ویکھ کے لوکاں دے اندر جذبہ اور شوق پیدا ہوئے. ایک بندہ مجمع دے وچوں میں اعلان کرنا پیسے دیو مسجد واسطے مدرسے واسطے. ایک بندہ ادھروں دا دیندا ایک ادھروں دیندا. وہ دی نیت یہ ہوندی ہے کہ مینوں ویکھ کے ہور بھی کوئی اٹھے. پھر تے سبحان اللہ. اگر بندہ آندا میں اس واسطے دیاں گا کہ لوکی آکھن گے ماشاءاللہ واہ دیندا، جی اے نیت ہوئے گی نا دکھلاوے دی پھر او ضائع ہو جائے گا، وہ عمل برباد ہو جائے گا. جے نیت اے ہوئے گی کہ میری وجہ تو اللہ ہور کسے نو جذبہ پیدا ہو جائے جی میں صحابہ اکرام دیندے سن انہاں ول ویکھ کے دوسرے بھی صحابہ دیندے سن. اس نیت نال اگر بندہ نیکیاں جنیاں مرضی کرے اللہ نے فرمایا نا ان تبدوا الصدقات فنعما ہی وان تخفوها وتؤتوها الفقراء. فرمایا اگر چھپا کے صدقہ دیو پھر بھی ٹھیک ہے، اگر جڑا سامنے دیو پھر بھی جائز ہے. دونوں طریقے نال اللہ قبول کر لیندے نے. گل صرف ایک ہے دکھلاوا ریاکاری ہونی چاہیے دی. گل تے صرف دکھلاوے دی ہے، نیت دی ہے. نیتاں اللہ جاندے نے، کسے نو کوئی پتہ نہیں. اس واسطے اگر تے بندہ دکھلاوے واسطے کر دیتے او دی وجہ تو اللہ او نیکی بھی ضائع کر دیندے نے، بلکہ پچھلیاں قبول نیکیاں اللہ تباہ و برباد کر دیندے نے. ایڈا پیڑا گناہ جے نیکی کر کے احسان جتلانا. نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماندے نے ثلاثۃ لا یکلمہم اللہ یوم القیامہ.
تین قسم دے بندے ایسے نے جنہاں دے نال اللہ قیامت والے دن گل ہی نہیں کرن گے. فرمایا انہاں دے وچوں ایک اوے المنان جڑا نیکی کر کے جتلا دیندا ہے, جڑا نیکی کر کے وقت پا دیندا ہے. کئی بندے ہوندے نے نا کسے نال نیکی کر دیتی ہے نا انہوں ذلیل کر دینا. کسی نے لنگھ دیا 100 روپیہ پھڑا دیتا نا, اگلے چونکے جا کے نا میں تینوں 100 روپیہ دیتا ہی, تو میری گل نہیں سنتا, میرے آنکھیں نہیں لگتا. وہ بندے نے لوکاں دے سامنے وہ دی کی عزت رہنی ہے؟ ایک تے نے پیسے دے کے ایک اتو ذلیل کرن لگ پیا. تے اللہ اس گل تو ہی تے روک دے نے بندے ہو منن والا عزا احسان کر کے تے کسی نو تکلیف بھی نہ پہنچاؤ. جن نے اللہ واسطے دیتا ہے انہیں بدلہ بھی اللہ کو لوئی. ہوں ایمان نال دسو تسی اتنے لیا کے پیسے دیندے ہو مینوں پھڑا دیو, میرے سر احسان تے نہیں نا, یہ تے اللہ واسطے احسان ہے, اللہ واسطے نیکی ہے. تے ایک بندہ آکھے جی مولوی صاحب میں تانوں 1000 روپیہ دینا مسجد تے تسی میری گل ہی نہیں سن دے, میں تیرا غلام ہاں, میں تیرا ملازم ہاں, تیری گل میں سنا نا نا نا. جڑی منن والی وہ گل تیری مناں گا سناں گا, غلط گل میں نہیں سناں گا. کیوں؟ تو پیسے مسیدے دیتے نے, میرے سے احسان نہیں کیتا, تو اللہ نو دیتے نے, بدلہ بھی لیں گا تے اللہ کو لو لویں گا. نیکی اللہ واسطے حل جزاء الاحسان الا الاحسان. اللہ فرماتے ہیں نیکی دا بدلہ نیکی تو سوا کچھ بھی نہیں. جیڑا اللہ واسطے نیکی کردا اللہ 10 دنیا 70 آخرت, اللہ 10 گنا دنیا دے تے 70 گنا آخرت وچ عطا کر دیندے نے. تے جیڑا دے کے احسان جتلا دیندا اللہ دنیا تے او بھی ضائع کر دیندے نے, پچھلے سارے تباہ کر دیندے نے. ساریاں نیکیاں تباہ و برباد ہو جاندیاں نے. جڑا بندہ احسان جتلاندا ہے نیکی کر کے وہ دی تشہیر کردا ہے, احسان جتلاندا ہے وہ دی وجہ تو اللہ وہ دے سارے گناہ وہ دیاں نیکیاں تباہ و برباد کر دیندے نے. تے جڑے اللہ واسطے دیندے نے انہاں دیاں نیتاں کیڑیاں چنگیاں نے. اے ویکھ لے وَيُطْعِمُونَ الطَّعَامَ عَلَىٰ حُبِّهِ مِسْكِينًا وَيَتِيمًا وَأَسِيرًا. فرمایا او لوگ جڑے اللہ واسطے کھلاندے نے پلاندے نے یتیماں مسکیناں قیدیاں نو, تے آندے کی نے انما نطعمکم لوجہ اللہ. یہ سارا کچھ اسی کرنے ہاں تے اللہ دی رضا واسطے کرنے ہاں. لا نرید منکم جزاء ولا شکورا. یہ نہیں آندے سانو بدلہ دیو, ساڈا شکریہ ادا کرو, نہیں دے دیتا ہے تے اللہ کو بدلہ لانا. او دا عمل قبول ہو جاندہ ہے, تے جڑا دے کے تکلیف دے دیندا او دا عمل قبول ہوندا نہیں ہوندا. اللہ سانو اس گناہ دے کولو بھی بچائے, کہہ دیو آمین. کنے ہو گئے نے سر جی؟ 9 ہو گئے نے. تے 10واں گناہ 12 گناہ دسنے نے گل مکدی مکانی ہے. 10واں گناہ جدی وجہ تو بندے دے زندگی دے قبول عمل اللہ ضائع کر دیندے نے. آپ نے فرمایا جیڑا بندہ کاہن کول جاندا ہے, نجومی کول جاندا ہے, کاہن نجومی دے کول جاندا ہے تے جا کے اپنا ہاتھ وکھاندا ہے, دسو جی میرے ہاتھ تے میری قسمت کی ہے. وہ جنوں اپنی قسمت دا نہیں پتا وہ تیری قسمت دسن لگا ہے. وہ دی اپنی قسمت ہے کہ سارا دن دھوپے فٹ پاتھ تے ذلیل ہوندا پیا, وہ تیری قسمت دسن لگا ہاتھ ویکھ کے. وہ دی اپنی قسمت ہے سارا دن ذلیل ہو رہا. اگر وہ دی ایڈی قسمت چنگی ہوندی پہلے ہی ویکھ کے تے ایک کام ہی نہ کردا, سارا دن دھوپے ذلیل ہو رہا, آندا لیا تیرا ہاتھ ویکھاں. ہاتھ ویکھ کے دس تے توبہ توبہ توبہ, یہ لکیر ادھر جاندی ہے پئی, یہ ڈنگی ہو گئی ہے پراں نوں جاندی ہے پئی, تیرے تے حالات ہی بڑے خراب نے, تیرے تے بڑی وڈی ازمائش ہونے والی ہے, تو تے تباہ ہو جائیں گا, برباد ہو جائیں گا. لیا انہیں پیسے دے تے پھر اینج ہو جائے گا, او ہو جائے گا. بندہ حیران پریشان ہو کے وہ گلاں تے یقین کر کے آ جاندا ہے تے بڑا پریشان ہو جاندا ہے. نبی پاک علیہ السلام فرماندے نے من اتا الرافن او کاہنن, فرمایا جڑا بندہ نجومی دے کول جاندا ہے پھر او دیاں دسیاں گلاں تے یقین کر لیندا ہے, بغیر توبہ دے مر جاندا ہے, کافر ہو کے مر جاندا ہے. ایڈا وڈا گناہ تے گل کنی کوئی صرف ہاتھ وکھایا ہے, نجومی کول گیا ہے. آپ نے فرمایا او دی دسی گل تے گیا بھی ہے, پھر او دی گل تے یقین بھی کیتا ہے. فرمایا فقد حبط عملہ, اللہ نے او دی زندگی دے قبول شدہ نیکیاں نو ضائع کر دیتا, بلکہ مرتد ہو کے مر گیا, کافر ہو کے مر گیا.
اللہ سانو کاہنہ نجومیاں دے کول جان تو بچن دی توفیق عطا فرما، آمین ثم آمین۔ فرمایا کہ جڑا کاہن دے کول جاندا ہے او دی زندگی دی بھی سارے قبول شدہ عمل اللہ ضائع کر دیندے نے۔ 11واں گناہ جڑا ہے وہ بھی جڑا بندہ کردا ہے او دی وجہ تو بھی نیک عمل ضائع ہو جاندے نے۔ او گناہ کیڑا ہے؟ فرمایا جڑا بندہ جھوٹ بولدا ہے، جڑا بندہ گل گل نال جھوٹ بولدا ہے، او دی عادت ہی جھوٹ بولن دی ہے۔ فرمایا جڑا بندہ جھوٹی گل کردا ہے، من لم یدع قول الزور، فرمایا جڑا بندہ روزہ بھی رکھ لیندا ہے تے نال جھوٹ بھی بولی جاندا ہے، نبی پاک فرماتے نے او دا سارا دن بھکھیاں پیاسیاں رہن دا فائدہ ہی کوئی نہیں، انہوں تے عمل دا اجر ہی کوئی نہیں ملدا، کیونکہ روزہ رکھ کے بھی جھوٹ پیا بولدا ہے۔ اس واسطے جھوٹ دی وجہ تو اللہ نے روزے ورگا عمل بھی ضائع کر دیتا ہے۔ روزہ چھوٹا عمل ہے؟ نا بڑا وڈا عمل ہے۔ ساری جڑا بندہ ایک روزہ جان بوجھ کے فرضی چھڑ دیندا ہے، فرمایا ساری زندگی بھی روزہ رکھدا رہے نا او دے ثواب نو نہیں پہنچ سکتا، ایڈا وڈا عمل ہے ایک روزہ۔ تے جڑا بندہ روزہ رکھ کے بھی جھوٹ بولدا ہے، فرمایا او دا پھر بھکھیاں پیاسیاں رہن تو علاوہ انہوں کچھ نہیں ملتا، کوئی فائدہ نہیں، کیونکہ روزہ رکھ کے جھوٹ بولدا پیا۔ جھوٹے بندے دی گل دا اعتبار کوئی نہیں۔ لعنت اللہ علی الکاذبین، اللہ فرماندے نے جھوٹیاں تے رب دی لعنت ہے۔ اللہ سانو لعنتی نہ بنائے، سانو رحمتی بنائے۔ اللہ سانو سچ بولن دی توفیق عطا فرما۔ الصدق ینجی والکذب یہلک، فرمایا سچائی بندے نو نجات دیندی ہے، جھوٹ بندے نو تباہ و برباد کر دیندا ہے۔ صحیح گل ہے، سچ بول دے ہو نا بندہ بچ جاندا ہے، وقتی طور تے بھاویں کوئی اوکھا وقت آ جائے لیکن بچ جاندا ہے، کیونکہ سچائی چھپ نہیں سکتی بناوٹ کے اصولوں سے، خوشبو کبھی آ نہیں سکتی کبھی کاغذ کے پھولوں سے۔ سچائی چھپ نہیں سکتی، سامنے آ جاندی ہے۔ تو جھوٹ ایک جھوٹ بندہ بول لوے نال 99 ہور بولنے پیندے نے، پھر جھوٹ تے جھوٹ بولنا پیندا ہے، تے پھر بندہ جڑا او تے لعنتاں دنیا تے بھی برسدیاں نے تے آخرت وچ بھی برسدیاں نے۔ جڑا بندہ فرمایا پھر جھوٹ بولدا ہے، فرمایا اللہ او دی زندگی دے جڑے عمل نے پچھلے سارے ضائع کر دیندے نے، تباہ و برباد کر دیندے نے۔ اس تو اگے آخری عمل 12واں ایسا ہے کہ جدی وجہ تو بھی بندے دے زندگی دے عمل ضائع ہو جاندے نے۔ وہ ایسا عمل ہے فرمایا کہ جڑا مسلمان اپنے مسلمان بھائی دے نال قطع تعلقی کردا ہے، 3 دن تو زیادہ ناراضگی رکھدا ہے، فرمایا جان بوجھ کے صلح نہیں کردا، فرمایا ایسا بندہ بھی اللہ او دے بھی زندگی دے پچھلے سارے قبول شدہ عمل ضائع کر دیندے نے، تباہ و برباد کر دیندے نے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماندے نے سوموار والے دن تے جمعرات والے دن اللہ جنتاں دے دروازے کھول دیندے نے۔ کیڑے کیڑے دن؟ سوموار والے دن تے جمعرات والے دن۔ آپ علیہ السلام نے اسے واسطے فرمایا سی میں سوموار دا اور جمعرات دا روزہ اس واسطے رکھنا، اس دن اللہ دے نزدیک عمل بھی قبول ہوندے نے، عمل پیش کیتے جاندے نے، اس واسطے میں روزہ رکھنا۔ تے اس دن اللہ سوموار والے دن اور جمعرات والے دن اللہ جنتاں دے دروازے کھول دیندے نے تے آواز لگ جاندی ہے کہ جیڑا بندہ قطع تعلقی کرن والا ہے، جڑا اپنے بھائی دے نال ناراضگی رکھن والا ہے، اے دے واسطے دروازے کوئی نہیں کھلے، اے دے واسطے معافی کوئی نہیں جب تک اے دوویں صلح نہ کر لین، جب تک اے دوویں صلح نہ کر لین۔ 3 مرتبہ آپ نے فرمایا انہاں نوں مہلت دتی جاندی ہے، 3 مرتبہ مہلت دتی جاندی ہے، صلح کر لین، صلح کر لین، صلح کر لین۔ اگر پھر بھی نہیں کر دے، فرمایا کہ اللہ قطع تعلقی کرن دی وجہ تو بندے دے زندگی دے قبول شدہ سارے عملانوں ضائع کر دیندے نے، تباہ و برباد کر دیندے نے۔ اس واسطے 3 دن تو زیادہ ناراضگی بھی رکھنی چاہیے دی۔ بولو تسی تے میرے نال بھی ناراض بیٹھے ہو۔ آج مولوی صاحب نے کیڑا موضوع شروع کر لیا، اصلاحی موضوع بیان کر رہے ہیں۔ اللہ ساڈے ساریاں دی اصلاح فرما دے، اللہ سانو ساریاں نو انہاں برے گندے گناہاں دے کولو اللہ سانو محفوظ فرما لے، اللہ سانو انہاں گناہاں کولو بچن دی توفیق عطا فرما دے، اللہ سانو ایسے عمل کرن دی توفیق عطا فرما دے جنہاں دی وجہ تو ساڈیاں نیکیاں قبول ہو جان، ساڈے عمل قبول ہو جان،
ساری دنیا کامیاب ہو جائے، ساری آخرت کامران ہو جائے۔ یہ ہوئی ساری دنیا دے آن دا مقصد ہے کہ جڑا بندہ دنیا تے آندا ہے چنگے عمل کردا ہے، فمن یعمل مثقال ذرۃ خیرا یرا ومن یعمل مثقال ذرۃ شرا یرا۔ جڑا چنگے عمل کرے گا انہوں چنگے دا بدلہ مل جائے گا، جڑا برے کرے گا انہوں برائی ملے گی۔ اس واسطے دعائیں فرماؤ کہ اللہ سانو او عمل کرن دی توفیق عطا فرمائے جڑے عمل اللہ اپنی بارگاہ دے اندر قبول فرما کے قیامت والے دن ساڈے واسطے ذریعہ نجات بنا دین، اور ایسے برے عملاں دے کولو اللہ سانو بچن دی توفیق عطا فرمائے جنہاں دے کرن دی وجہ تو بندے دے زندگی دے قبول شدہ عمل بھی اللہ تباہ و برباد کر دیندے نے۔ اللہ دے حضور دعا ہے اللہ سب دا آنا بیٹھنا سننا سنانا اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے۔ سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین۔